جیہنوں اسیں پنجابی وچ اوکھی پیڑھی کہندے آں، اوہ وی کسے کتاب تے آئی اے۔ اور ایہہ میرے خیال بڑا کنٹریبیوشن اے، کیونکہ ساڈا جیہڑا کم وی ہے کتاب دی گل کرن توں پہلے، اوہ ایہہ ہے کہ جیہڑی اج دی پیڑھی ہے، جیہڑے اج دے سٹوڈنٹس نیں، اوہناں دے ماں پیو نے تے شاید پنجابی بولی یا نہیں بولی، لیکن دادے دادی نے تے بولی ہونی میرے نال، اوہ وی پنجابی توں دور ہوندے جا رہے نیں۔ اور اوہدی وجہ کوئی وی ہے، اک کلاس سسٹم we اوہدی وجہ تے ہے کسے نہ کسے لیول تے۔ لیکن جیہڑا کوالٹی لٹریچر ہے یا کوالٹی کتاب ہے، اوہ میرا خیال ہے سب توں وڈی ایڈورٹائزمنٹ ہے ساڈی اپنی ماں بولی دی وی، ساڈی پنجابی دی وی، کہ جو چیز تسیں انگلش وچ پڑھدے ہو تے اردو چوں مٹھی مٹھی لبھدی ہے، اوہ ڈائریکٹنیس وچ پنجابی چ آ جاندی ہے۔ سو تسیں سارے ایہہ کتاب پڑھو، سب توں پہلے تے ایہی ہے، اپنے یاراں دوستاں نوں وی کہو، سٹوڈنٹس نوں وی کہو۔ اور جتنی وی ماڈرن ریسرچ آئی ہے، اوہدے وچ جیہڑی تہاڈی ماں بولی ہے، جیہڑی تہاڈی پیڑھیاں توں چلی آئی ہوئی زبان ہے، اک تے اوہنے رہنا، جے اوہنے رہنا تے دوجی اوہ رہے گی جیہڑی اکانومی دے نال لنکڈ ہے، جیہدے نال تہاڈی روٹی روزی چلدی ہے، تہاڈی اکانومی چلنی ہے۔ اور میرا خیال ہے کہ جیہڑی وچ والی زبان ہے، اوہنوں اسیں وچولا کہندے آں، تہانوں اردو کہہ لیندے آں، تے اوہ شاید کسے پاسے نہیں جان دیندی تہانوں۔ So thank you so much for coming. تے تسیں بور نہ ہو، اس توں کہانیاں تے گل نہیں کراں گے۔ کجھ دو تن چیزاں نیں، اس توں بعد اک ساؤنڈ بائٹ ہے ساڈے یار دی عرفان ملک، جنہے جو لکھیا کتاب دے بارے وچ اک صفحہ، اوہنے امریکہ توں سانوں ریکارڈ کر کے بھیج دتا، اوہنوں اسیں موبائل تے چلا دتا۔ کہانی تے ساریاں چنگیاں نیں، تے میں میرا خیال دو اک ریویو لکھ چکیا ہاں کتاب وچ، اک نیوز وچ آ گیا ہویا، سو اوہنوں ریپیٹ کرنا میرا خیال ہے دہران دا فائدہ ایڈا کوئی نہیں ایتھے۔ جنہاں نے پڑھ لیا اوہ پڑھ لین گے، جنہاں نے نہیں پڑھیا، جنہاں نے پڑھ لیا اوہناں توں پچھ لین کی لکھیا ہے۔ کہانی یا کوئی وی ادب لکھیا کیوں جاندا؟ میرا خیال پہلا سوال تے ایہہ ہی ہے جیہڑا مین ہے۔ ولیم فاکنر اک دفعہ گیا فوجیاں نوں کوئی لیکچر دین تے اوہناں نال سوال جواب کرن، تے اوہناں دے نال ویتنام دی جنگ وی چل رہی سی، تے اوہناں نے کہیا بھئی توں نیشنلزم دے بارے نہیں لکھدا، توں لکھیا کر اپنے ملک دے بارے، حقیقت دے بارے۔ اوہنے کہیا نیشنلزم دے بارے لکھنا پروپیگنڈا اے میرے واسطے۔ ادیب دا کم ہے کہ اوہ کنفلکٹس آف the heart, جیہڑے اوہدے دل دے جھیڑے جھگڑے نیں، اوہناں نوں لکھدا۔ اوہدے وچ کدھرے ملک آ وڑے تے ٹھیک ہے، جے اگر نہیں آندا تے اوہدی زور زبردستی نہیں یا کوئی وی ہور ایشو۔ تے خالد نے کہیا کہ میں جیہڑا اوہ بہت زیادہ زبیر دی کہانیاں دے وچ، تے اوہ شاید نہیں ہونا چاہیدا، جے تک مینوں سمجھ آئی ہے۔ تھرڈ پرسن سنگولر دا جیہڑا فنامنا ہے، اوہ نہیں ہے زبیر دی کہانیاں چ۔ اور میرا خیال ہے کہ اوہدے جیہڑا جڑت ہے اپنے لکھن والے دے نال، اوہ ہے ہی ہے کہ اوہ اپنے میں دے وچ یا فرسٹ پرسن they وچ آ کے تہاڈے نال ڈبیٹ کردا۔ اوہ مطلب جوزف کونراڈ نے کہیا سی کہ جیہڑا لکھن والا ہے، اوہ ایہہ شے لکھدا، پڑھن والا اوہنوں پورا کردا۔ سو پڑھن والا جیہڑا، اوہ اودوں ہی اٹیچ ہوندا تہاڈے نال جدوں تسی کجھ نہ کجھ پرسنلائز اوہنوں کسے نہ کسے حساب نال کردے ہو۔ اور دوجی جیہڑی خوبی ہے، اس واسطے میں بابا بلھے شاہ پڑھ رہیا ساں تے مینوں بڑا، اردو شردو اک تے پڑھیاں نیں کافی، تے مینوں رولا ایہہ رہندا سی کہ بھئی جیہڑا بندہ جتھے جمیا پلیا، جس گلی، جس محلے دے وچ، اوہدی اوہ گل ہی نہیں کردا۔ اوہ کسے نہ کسے ہوا چ اڑ جاندا۔ ساڈے اک یار سی، اردو شعر لکھدا ہوندا سی تے اوہنے دشت دشت دے بارے تے غزالاں دے بارے وی شعر لکھے۔ پہلی وار جدوں اوہنے صحرا جا کے ویکھیا دشت، تے اوہ روندا روندا آیا واپس، اوہنے کہیا، "یار، میں اس دے بارے شعر لکھدا رہیا۔" اوہدا شعر سی، "میری آنکھوں میں ریت بھر گئی۔" اوہنے کہیا، "ایہہ ریت بھر گئی تے میں زندہ نہیں سی۔" سو جیہڑا تہاڈا لوکیل ہے، تہاڈا اپنے وسوں ہے، جتھے تسی جمدے پلدے ہو، جنہاں گلیاں محلیاں دے وچ ٹردے پھردے ہو، پتہ نہیں ساڈے لوک اوہناں دے بارے لکھدے وی نہیں، اس گلی دی وی گل نہیں کردے، اس محلے دی وی، اپنے علاقے دا نام وی نہیں صحیح دسدے۔ یا سارے لاہور دے نیں تے یا لاہور دے نال دے نیں، پنڈ دا کوئی وی نہیں ہوندا۔ سو اک ایہہ وی چکر ہے۔ میں بلھے شاہ پڑھ رہیا سی، ادوں ایویں سوچ ہی آئی کہ یار، ساڈے بابیاں نے اپنے علاقے محلے دے بارے چ کوئی، صرف ناں لے لینا کافی نہیں ہوندا کہ تسی لاہور دا ناں لکھ کے شعر کہہ لو یا چنیوٹ دا ناں لکھ کے شعر کہہ لو۔ تساں پلیس نوں، جو زبیر نے کیتا، پلیس نوں تسی حیاتی نال، زندگی نال، اپنے کنفلکٹ نال، اپنی میموری دے نال، اپنی لائف دے نال نیریٹ کردے ہو، اوہدے نال ایسوسی ایٹ کردے ہو، جوڑدے ہو اوہنوں، تاں ہی شے وڈی بندی ہے، ورنہ لاہور دا ناں لے کے تے لاہور لاہور ایہہ وی کہیا جا سکدا ہے۔ بابے دا شعر سی اک کافی دے وچ، "پاٹا پرانا بھاگ ساڈا، بکھ ٹکر سج بہیا۔ فاقہ کڑاکا منگن پنن، جال ساڈی ایہہ آ۔" تے غربت دی ساڈا جو کجھ ہے، اسی کسے نہیں چاہندے۔ اگلا شعر، یوسف سجاد نے کتاب وی کڈھی، انھی چنی دی ٹکی پکے، انھی چنی چھان پورا، انھی چنی دی ٹکی پکے، ڈیلا ساندل بانو، میں چوڈٹنی ہاں سچی صاف سانو۔ کہ مطلب ایہہ ساندل با دا لفظ سی نا، جدوں میں پڑھیا سی تے مینوں اوہنے کیچ کیتا کہ یار، بھاویں اپنے لوکیل دے نال، اپنی جگہ دے نال، اپنی تھاں دے نال اک ایسوسی ایشن آئی ہے۔ اوہ صرف ناں دی نہیں ہے، ظاہر اوہ کانٹیکسٹ دے وچ آ رہی ہے۔ سو ایہہ زبیر نے جیہڑا ایہہ کم کیتا، اوہ ایہہ کیتا کہ اوہنے جتھے جمیا پلیا، جتھے اوہدی ساری حیاتی لنگھی ہے، اوہنوں اوہنے نیریٹ کر دتا۔ اوہ اس طرح کہ اوہ ساریاں چیزاں جنرلائز ہو گئیاں۔ اوہ کسے اک علاقے دی، اک تھاں دی، اک گلی دی کہانی نہیں رہی۔ اوہ ساڈے ساریاں دی کہانی ہے، بھاویں اوہدا کرشن نگر ہے، بھاویں اوہ کسے دا جھنگ ہے، بھاویں اوہ قصور ہے، اتھوں دی گل بن گئی ہے۔ سو میرے واسطے تے پنجابی ہے، بڑی نویں گل سی، کسے نے ہور لکھی ہوئی ہے تے ہو سکدا لکھی ہووے، میں نہیں پڑھی۔ ایہہ جیہڑا اجوکی کہانی ہے، جیہنوں اسی ماڈرن کہانی کہندے آں، اوہ صرف لوکیل نال نہیں آئی، اوہدی اپنی ٹیکنیک دے نال ہی آئی، ٹیکنیک ہوندی ہے۔ اوہدیاں کہانیاں مکینیکل نہیں نیں، جیویں مکینیکلی اوہنوں کنسٹرکٹ کیتا جاندا ہے یا اوہنوں جیویں کاریگر بناندا، اس طرح بنائیاں نہیں ہے۔ اوہ بریخٹین تھاٹ سی، اوہ کہندا سی رائٹنگ is feelings, تے اوہنے اوہناں نوں فیلنگز دے نال لکھیا۔ تے اوہدی ہر کہانی دے وچ، کیونکہ اوہ آپ اوہنے شاعری وی کیتی ہے، تے اوہدی جیہڑی پوئٹیسٹی ہے، اوہدی جیہڑی شعریت ہے، اوہ تہانوں ہر کہانی دے وچ ملدی ہے، اوہدے سٹارٹ توں۔ اور جنہاں نے اوہ کہانیاں پڑھیاں نیں اور دل نال پڑھیاں نیں، اوہ اندازہ لان گے کہ میرا خیال ہے اوہدا سب توں زیادہ ایفرٹ ہوندی ہے اوہدی پنچ لائنز تے، اوہدی اینڈنگ تے۔ تے جدوں اوہنوں کلائمیکس تے لے کے جاندا ہے، اوہ کہانی نوں ختم کیویں کردا ہے۔ مطلب، میرا خیال ہے پندھ جیہڑی ہے، اوہدی اک بہت وڈی مثال ہے ساری کہانی دے وچ۔ ایون جیہڑا کبوتر بنیرے تے گلیاں، جیہدے وچ ماسی عائشہ دے گھر دا اوہنے نیریٹ کیتا جس طریقے نال، اوہ بہت وڈی کنٹریبیوشن ہے پنجابی لٹریچر وچ۔ اوہ علیحدہ گل ہے کہ زبیر احمد دیاں کہانیاں نوں پنجابی دی کسے کوٹا سسٹم دی لوڑ نہیں ہے، تے نہ اسی پنجابی والے توں اپنا کوٹا سسٹم منگدے ہاں۔ اسی صرف ایہہ کہہ رہے ہوندے ہاں کہ جو جس کوالٹی دی گل اگر کیتی جا رہی ہے پنجابی چ، اور اوہ پنجابی پڑھن والے ہیں، اوہنوں ایٹ لیسٹ لینگویج توں ہٹ کے اپریشیٹ کر سکن کہ ایہہ جو کجھ لکھیا گیا، کیا ایہہ کسے لیول دے اتے پورا اتردا یا نہیں اتردا۔ اور بس آخری گل چھوٹی جیہی ایہہ ہے کہ جنہاں نے زبیر دی شاعری وی پڑھی، اوہناں نوں اندازہ ہوئے گا کہ زبیر دی شاعری دی زبان تے کہانیاں دی زبان تھوڑی جیہی وکھری۔ اوہ زبیر آپ آئے گا تے دسے گا کہ کیوں ہے۔ کہانیاں دی زبان جیہڑی ہے، اوہ زیادہ لیونگ ہے، زیادہ نیچرل ہے، جتھے اوہ رہندا اوتھوں دی ہے۔ اوہدے وچ وی ظاہر اوہ ایگزیکٹلی اوہنوں، اوہ جیہنوں اسی کہندے ہاں کہ اوہ لٹریچر دی زبان نوں ڈیولپ کردا ہے۔ اور میرا خیال ہے کہ جیویں سانوں پنجابی چ بڑی تھوڑ ہے سانوں کہ اکنامکس دی زبان کی ہوئے گی، فلسفے دی زبان کی ہوئے گی، سائیکالوجی دی زبان کی ہوئے گی، تے اوہ زبان وی ادب دے وچ وی نکلنی ہے۔ جو کجھ شعر یا کہانی چ لکھیا گیا، اس نوں اساں ڈرائیو کرنی ہے اپنے فلسفے واسطے، اپنی اکنامکس واسطے، اپنے سائنس واسطے، جیویں فرانسیسیاں نے کیتی ہے یا جیویں رشینز نے کیتی ہے۔ تے امید تے ہے کہ اس وچ اسی کجھ نہ کجھ کسے حد تک ایہہ کتاباں وی اور جو کجھ وی ہور چنگیاں کتاباں سوجھ نال، سمجھ نال لکھیاں جا رہیاں نیں، بولی دی پچھان دے نال وی، اوہ سانوں کم آن گیاں۔ اور آخری گل ایہہ ہے کہ ایہناں ساریاں کہانیاں چ اگر جنہاں نے پڑھیاں نیں، دو کہانیاں میرا خیال ہے ڈسکس زیادہ نہیں ہوئیاں۔ کبوتر بنیرے تے گلیاں بڑی ڈسکس ہوئی ہے، مردہ تاری ہوئی ہے، موت مردی نہیں اور انھا کبوتر۔ جو ٹیکنیک اوہنے ایہناں دو کہانیاں چ لائی ہے، جیہنوں اسی نجیب محفوظین ٹیکنیک کہہ سکدے ہاں یا لانگ ڈائیلاگ دی ٹیکنیک ہے، جیہدے وچ آوازاں گل کردیاں، جیہدے وچ آوازاں گل کردیاں نیں کہ لٹریچر جیہڑا اوہ بیسیکلی وائسز نیں۔ ساڈے وارث شاہ نے وی لکھیا، اوہناں نوں وارث شاہ نے وی لکھیا، لیکن زبیر دیاں کہانیاں دے وچ اوہناں آوازاں دے ناں نیں۔ سو ایہہ نیم لیس وائسز نیں، اور اوہناں نوں اگر سوجھ نال پڑھیا جائے تے ایہہ وی سوچیا جائے کہ انھا کبوتر دا مطلب کی ہے۔ اوہناں وائسز نے، مطلب، نیریٹو ڈیولپ کرن دی کوشش نہیں کیتی، اوہ ڈائیلاگز نیں۔ سو ایہہ دو کہانیاں، میں جیہڑے ساڈے لوک کہانی پڑھدے نیں، اوہ ایہناں نوں دیکھن تے سمجھن کہ اوہ کس حد تک کامیاب ہوئے۔ تے ایہہ ایکسپیریمنٹیشن سی میرے واسطے، جس طرح اوہنے ایہہ ڈیولپ کیتا ہے سارا، کیا ایہدے وچ کوئی ایبسرڈٹی رہ گئی ہے، کنوے ہوئیاں نیں کہانیاں یا نہیں، اوہنوں میرا خیال ہے تھوڑا جیہا کھولنا چاہیدا۔ باقی ایہہ ساریاں کہانیاں ویکھ کے تے میرا خیال ہے اساں لوک ایکسپیکٹ کردے ہاں کہ اک ناول وی ہن زبیر سانوں دے گا، کیونکہ ایہناں دوناں کتاباں نوں وی ملا لئیے تے اک ناول بن ہی جاندا ہے، کیونکہ کہانیاں کنیکٹڈ نیں، ملیاں نیں۔ ایون کریکٹرز وی تہانوں، جنہاں نے پہلی کتاب پڑھی ہے، اوہناں نوں کریکٹرز وی نظر آ جاندے نیں پچھلی کہانی دے وچ، جیہڑا کہ میں اوہ اپنے ریویو چ لکھیا کہ اوہ اک قسم دا سیکول ہے کتاب دی، پہلی کتاب دی۔ زبان زیادہ میچور ہے، ٹیکنیک زیادہ ریفائنڈ ہے، تے اوہ میرا خیال ہے سارے پڑھن والیاں نوں سواد دے گی۔ تے اک وار فیر مبارک زبیر نوں تے تساں ساریاں نوں اکٹھا کرن دی ایتھے، تے دھنیہ واد۔